بسم اللہ الرحمن الرحیم الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ درود پاک سارے حضرات محبت دے نال پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نہایت ہی محترم و مکرم بزرگوں، نوجوان دوستو، عزیز بچوں، اللہ رب العزت دی فضل و توفیق دے نال اسی آئی دی اس خوبصورت بزم پاک دے اندر شریک ہاں، جس نو ہر سال دی طرح اس سال بھی انتظامیہ نے ترتیب دیتا ہے۔ میں دعا گو ہاں خلاق عالم سارے دوستاں دی زندگانی دی اندر برکات عطا فرمائے، اور جنہ دامے درمے سخنے قدم تعاون فرمایا، خلاق عالم قدم قدم تے سب نو خیر و برکت نصیب فرمائے۔ دوستانی عزیز، ساڈے پرانے بھائی اور بزرگ دوست ماسٹر محمد اسلم سیکٹری صاحب، آپ نے فرمایا کہ دوستان دی خواہش ہے کہ تسی آؤ تے اپنا سانو اس سال بھی سبق سنا کے جاؤ۔ اللہ دی توفیق دے نال میں حاضر ہاں اور میں آپ نو سبق سنانا۔ میری ملت دے جتنے بھی علماء تشریف فرمانے، بالخصوص علامہ نوید حیدری صاحب اور دیگر انہاں دے رفقا اور انہاں دا قافلہ اور مسجد حاضہ دے امام و خطیب اور اہل علاقہ جتنے بھی تشریف لے کے آئے ہو، اللہ کریم سب نو خیر و برکت نصیب فرمائے۔ دوستانی عزیز، قبل اس دے کہ میں بات شروع کراں اور تسی حضرات سماعت فرماؤ، جناب دیاں خدمتاں دے وچ گزارش ہے توجہ رکھو تاکہ گل بات کرن تے سنن دا سکون مل سکے۔ سیٹی بند کر کے آواز کھولو گے جی تھوڑی جی؟ آپ نے توجہ فرمانی ہے تاکہ گل بات اساں سمجھ کے جا سکیے۔ میں اکثر عرض کردہ ہونا کہ تقریراں کنا دے چسکے واسطے نہیں ہوندیاں۔ آواز کھول پتر تھوڑی جی۔ یہ تقریراں جڑیاں ہوندیاں نے کنا دے چسکے واسطے نہیں ہوندیاں، ایک تربیتی نشست ہوندی ہے جدے وچوں اسی کچھ سیکھ کے جامنا ہوندا ہے۔ توجہ رکھو، میں ایک حدیث شریف تو گفتگو دا آغاز کرنا۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ و اصحابہ وبارک وسلم، آپ دا فرمان اقدس ہے، من صلی علیہ 50 مرتن فی کل یوم صافحتہ یوم القیامہ۔ فرمایا جیڑا بندہ ہر روز دی بنیاد تے اپنی عادت بناوے کہ وہ میری ذات دے اتے 50 مرتبہ درود پاک پڑھے گا، میرے آقا فرماندے ہیں قیامت والے دیہاڑے میں او دے نال سلام لئی ساں۔ یہ بہت بڑی سعادت ہے، اس واسطے آپ نے اور میں اس تے عمل کرنا ہے۔ اللہ رب العزت میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ جڑی میں آیت طیبہ پڑھی ہے اس دا سہارا لے کے گل نو اگے ٹرساں۔ اللہ رب العزت نے فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، اے ایمان والےو مدد حاصل کیتی کرو نماز کولوں تے صبر کولوں۔ ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والیاں دے نال ہے۔ اس آیت دے وچ تھوڑا جہا تفکر اور تدبر کرنے دی ضرورت ہے تاکہ جڑا صورت مسئلہ ہے وہ بھی واضح ہو سکے اور یہ تحت جڑا پیغام ہے وہ بھی اسی لے کے جا سکیے۔ سب تو پہلی جڑی قابل غور بات ہے وہ یہ ہے کہ اللہ رب العزت نے فرمایا کہ تسی مدد حاصل کرو، یعنی یہ تفسیری ترجمہ یہ ہے جس ویلے تانوں مشکل آ جائے تے تسی نماز دے کولوں بھی مدد لے سکدے ہو۔ جی سب تو پہلے جڑی بات قابل غور ہے اس آیت طیبہ دے اندر وہ یہ ہے، توجہ میرے ال رکھو بھئی سارے حضرات، اللہ رب العزت نے فرمایا کہ جس ویلے تو کوئی مشکل آ جاوے تے تسی نماز اور صبر دے کولوں مدد حاصل کر سکدے ہو۔ اے ذرا توجہ فرماؤ تاکہ ایک مسئلہ حل کر لئیے۔
ਲੋਕਾਂ ਨੇ ਨਾ ਬੜੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਦਾਇਰੇ ਲਾਏ ਹੋਏ ਤੇ ਉਸੇ ਦੇ ਵਿੱਚ ਖਲੋਤੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਕੁਰਾਨੋ ਹਦੀਸ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਵਿਚਾਰੇ ਸਕਦੇ, ਔਰ ਉਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਮਤ ਮੁਸਲਿਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਅਜੀਬ ਕਸ਼ਮਕਸ਼ اور عجیب قسم دی ایک خلفشار اور لڑائی اور جھگڑے اور تلخی دا ماحول پیدا ہو جاتا ہے. اور وہ کیا ہے؟ آدھے نے جی اللہ کے علاوہ کسی سے مدد مانگی تو تم مشرک ہو جاؤ گے. تو میں کہا اللہ آپ ہی تو فرماندہ پیا بھی تسی مدد منگو نماز دے کولوں تے صبر دے کولوں. اللہ نو چاہیے ہی نا اللہ یہ فرماندہ بھی میرے کولوں منگنی نے جے کداں ہی ہور گئے تے تساں مک جاسو. توجہ ہے بھی فرنٹ سیٹاں نے بول سکدی ہو سارے حضرات. اللہ نے تے گل نہیں ارشاد فرمائی تے جدو اللہ نے نہیں فرمائی تے ملا جی تیری گل تے میں عمل کر کے کیویں لوکاں تے فتوی لا چھڈاں. سمجھ آ رہی ہے آپ حضرات نو؟ اس واسطے اے غلط پیغام دیتا جا رہا ہے. ہاں مسئلہ سن لو میں تواڈی خدمت وچ عرض کر دیواں. اگر تسی کسی کو مدد منگی ہے اے سمجھ کے اے یا خدا ہے یا دوسرا خدا ہے، توجہ نہیں فرمائی آپ نے، ٹھیک ہے، تے تسی پھر مشرک ہو جاؤ گے. اور اگر اے سمجھ کے منگی ہے کہ یار اصل مدد اللہ ہی کردا ہے، سمجھ آ رہی ہے، لیکن یہ کول جڑا میں منگدا پیا نا یہ مالک نہیں ہے، لیکن مالک نے نو طاقت دتی ہوئی ہے، یہ کر سکتا ہے. اگر یہ تواڈی نیت ہوے تسی بھاویں پیو کول مدد منگو تے بھاویں ماں کول منگو تے بھاویں ماسٹر صاحب کول تے بھاویں علاقے دے کسے بندے دے کولو بھی، بھاویں غوث پاک دے کولو تو بھاویں نبی پاک دے کولو، بھاویں حسن پاک دے کولو تے بھاویں حسین پاک دے کولو تے بھاویں عمر پاک دے کولو تے بھاویں ابو بکر پاک دے کولو، یہ کول مرضی مدد منگ دے جاؤ. موڑ نہ شرک ہے نہ کفر ہے نہ ہی یہ غلطی ہے. توجہ ہے بھی سارے حضرات دی؟ یہ لوکاں نے غلط پیغام دیتا ہے امت نو، نہ قرآن دی اس آیت نو سمجھا ہی کوئی نہیں. بس اوقات بھی شوق ہوندا ہے کہ میں قرآن اور حدیث کی بات کرتا ہوں. میں کہ جڑے دن تو قرآن و حدیث صحیح طرح پڑھ لیا تے بندے دا پتر بھی بن جائے گا. تو قرآن و حدیث صحیح طریقے نال نہ پڑھیا تے نہ سمجھیا، مطلب دی آیتاں پڑھ کے تے ٹر پئے ہو. امت نو مشرک بناون واسطے خدا دا خوف کرو. اللہ کے علاوہ کوئی مانگے گا تو مشرک ہو جائے گا. تو صحابہ نے تے اکھیں بھی نبی کول منگیاں. توجہ نہیں فرما رہے آپ حضرات؟ بازو کٹ گئے تے آکے حضور اے سیٹ کرو، پنڈلیاں ٹرٹ گئیاں حضور اے سیٹ کرو، خوہ کوڑے ہو گئے حضور مٹھا چا کرو. تے حضور نے تو نہیں آکھیا بھی رب کول منگو، میتھوں منگنا تے شرک ہے. نہیں توجہ فرما رہے آپ حضرات؟ انہاں باتاں نو سمجھو یار. لوکاں نے نا بہت چھوٹے دائرے لا چھڈے نے. خدا دا خوف کرو یار. انہاں لوکاں نو بھی میں دعوت فکر دینا اس اہل سنت دے سٹیج تو، اللہ دا نام منو، قرآن و حدیث نو سمجھن دی کوشش کرو. سمجھ آئی؟ تو اے پہلی بات سمجھن والی ہے. پھر اے شوشا اللہ کے علاوہ کوئی کچھ نہیں کر سکتا، بڑی گل ہے جناب. تو اللہ نے قرآن مجید دے اندر کیا فرمایا ہے؟ حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ السلام آپ نے کیا نہیں فرمایا؟ انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ. ترے چیزاں فرمائیاں. فرمایا مٹی دا ایک پرندہ بنے ساں تے پھوک مرے ساں اڈ پوسی. تساں دیو کاری کچھ نہیں سکدے ہو. فرماندے نے میں مٹی دا بنا کے وچ جان پا دیاں گا. اگر یہ کچھ ہے تو پھر سانو سوچنا چاہیے ہے نا. سمجھ آ رہی ہے؟ فرمایا انا آ جاوے اکھی دے ساں، کوڑی مریض آ جاوے پہ شفا دے ساں. فرمایا مردہ لے آؤ میں عیسیٰ زندہ کر دے ساں. توجہ ہے بھی آپ سب حضرات دی؟ اگر توجہ ہے تو اس بات نو سمجھو نا بھی کاری کچھ نہیں سکتا. تو اے کی پیا ہوندا ہے؟ قرآن ہی. ہر سنجیدہ فکر بندہ بول سکتا ہے مینوں پتہ لنگر کھادا دی خماری تے چڑھ دی ہے نا، مینوں پتہ ہے دی خماری چڑھ دی ہے، بندے نو مڑ نیندر چپ چھپ ہوندے نے، مڑ سجے کھبے ہوندے نے. لیکن کہ تساں جڑی میں گل کردا پیا ذرا قرآن دے عشق والی خماری چڑھاؤ نا اپنے آپ نو ایک باری. سمجھ آ رہی ہے؟ کئی بندے 5 کلو دا سیری لاؤندے نے. سیری لاؤنا بھی چنگا ہے دا مطلب گردن دے وچ سریا نہیں. تے جے گردن ہی کوئی نہیں منہ وچ کیوں لئی بیٹھے ہو؟ بولو سارے پیار دے نال. موڑنا مینوں آکھنا پوے. ترکڑے ہو کے صوفی صاحب ترکڑے ہو کے آپ بھی گوڈے چھڈو، گوڈے چھڈو. کمزور سواریاں میرے نال ٹور ہی نہیں سکدیاں. ترکڑے ہو کے بہت ذرا. دوستان گرامی اس بات نو سمجھو. قرآن مجید دے وچ اللہ نے ارشاد فرمایا مردے پہ زندہ ہوندے نے، پکھو پہ بندے نے، جاناں پیاں ہوندیاں نے. ایک ہی ہے، اللہ تو علاوہ نہیں. اے جی مولانا صاحب اللہ نے ان کو طاقت دی ہے. میں کہا خدا تجھے پھر عقل بھی دے دے نا. اگر اللہ عیسیٰ کو طاقت دے سکتا ہے تو عیسیٰ سمیت جو سب کے امام بن کے آئے انہیں نہیں دے سکتا ہے؟ کچھ خدا کا خوف کریں یار، مہربانی فرما. اس واسطے اس آیت دا لوگ کا مطلب سمجھے ہی نہیں. پہلی بات یہ ہے.
اور دوسری بات یہ ہے اللہ نے خود فرمایا جس ویلے تانوں مشکل آ جائے تے مدد منگو صبر دے کولوں بھی تے نماز دے کولوں بھی. تے صبر تے نماز دا کیوں نہ لیا ہے؟ توجہ ہے نا. اس واسطے کہ یہ چیزاں سبب اور ذریعہ نے اللہ رب العزت تک پہنچن دا اور اللہ دی رضا نو حاصل کرن دا. اس واسطے فرمایا کہ جدو مشکل آ جائے یا نماز پڑھو یا صبر کرو. یہ دو چیزاں اللہ دی رضا دا سبب نے. تے میں کہ اس کائنات دے وچ نماز بھی سبب ہے اللہ دی رضا دا. اس کائنات دے وچ اے صبر بھی سبب ہے. تو کیا مصطفیٰ سبب نہیں ہیں؟ سمجھ آ رہی ہے میرے بھائیاں نو؟ آخر جی آقا کریم صلی اللہ علیہ وسلم انہاں تو وڈا تے سبب بھی کوئی نہیں. تے میں کہ جے نکیاں سبباں کولوں مدد لئی جا سکدی ہے تے جڑا ساریاں تو وڈا سبب ہے. ہن سمجھ آئیے میرے ویراں نو کہ کوئی نہیں آئی؟ دو چار بندے موبائلاں چ لگے بیٹھے نکلو یار میری گل سنو. اینوں بعد وچ موبائلاں نو ویکھ لویا ہے. دوستانی عزیز اے اصل مطلب ہے. اس واسطے تسی قرآن کولوں رمضان کولوں کعبے کولوں اللہ دے ولیاں کولوں نبیاں کولوں مدد لے سکدے ہو جو اے بھی سبب نے. اور اسی خدا سمجھ کے نہیں منگدے. اے یاد رکھیا ہے لوکاں نے تشریحات غلط کیتیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا اگر دین پڑھیا جائے تو اس دے اندر یہ مشکلات نہیں ہیں جڑیاں لوکاں کھڑیاں کر دیتیاں. لیکن اے پہلا مسئلہ اے سی جنوں حل کرنا سی اور وہ ہو گیا اللہ دے فضل دے نال. لیکن دوسرا مسئلہ بڑا توجہ طلب ہے. فرمایا میں صبر آلیاں دے نال ہاں. پیچھے نے دو چیزاں. کتنی چیزاں؟ دو چیزاں. نماز بھی صبر بھی. اور اگے کیا فرمایا؟ میں کہ دے نال ہاں. یہ سوچنے دی گل ہے نا بھی یا اللہ پیچھے تین دو چیزاں تے اگے تو فرمایا کہ میں صبر آلیاں دے نال ہاں تے کی تو نمازی دے نال کوئی نہیں؟ چلو لگ جاندہ پتہ میں گل کر لینا جے سمجھ آ جاوے تاں یہ ترجمہ میں اپنے لہجے کر لینا تاکہ ساری تفسیر تانوں سمجھ آ جائے. فرمایا میں نمازی دے نال ہاں پر بے صبر نمازی دے نال نہیں، صبر والے نمازی دے نال ہاں. اے مطلب ہے اس واسطے جڑے زیادہ بے صبر نمازی نے نا وہ توجہ کرن. ہن تے امام صاحب اتحیات لمبی چکنے پیچھے گھگورے مارنا شروع کہ میں سلام چا پھیرے. کیوں بھائی جڑے آئمہ بیٹھے ہو کیوں تجربہ ہے کہ کوئی نہ تہاڈا بھائی؟ سمجھ آ رہی؟ ماشاءاللہ عباس بھائی بھی آئے اللہ خیر و برکت دے. دوستان مکرم اس مسئلے نو سمجھو. اور کئی ایڈے اتاولے اے او میرے حضرات علماء جڑے نے زیادہ اس گل نو سمجھن گے او پتہ تانوں بھی ہے پر ہن واری تواڈی آ کے تساں بولنا تو کوئی نہ ہویا نا. زیادہ اتاولے نمازی یہ ہوندے نے جڑے آکھن بھی جتنی دیر تک میں مرنا نہیں کوئی ہور بانگ پہاڑی نہیں سکدا. بیٹھے ہو بیٹھے رویا ونجنا نہیں. مسئلہ سمجھا رہے ہیں. اپنیاں تھاراں ملا لیندے اے میری تھاراں اٹھی تھوں ایتھے میں بہنا ہے. سمجھ آ رہی ہے؟ مسئلہ ایوے جڑا آ گیا پہلے وہ جتھے بہ گیا ہے. اور اے صاحب بہار شریعت نو پڑھ کے ویکھو آپ نے بہار شریعت دے وچ نماز والے چیپٹر وچ ایک حدیث لکھی ہے. او دا میں مفہوم سنادا پیا. فرمایا جڑا مسیح تے اپنی تھاراں ملا لوے نا او اس اٹھ دی طرح ہوندا ہے جڑا اپنے او واڑے دے وچ اپنی تھاراں ملا لیندا. ہن 10 بندہ بننا ہی یا اٹھ بننا ہی 10 کے بننا ہی. آواز مٹھی ہے آپ حضرات دی. مینوں پتہ واری تواڈی آ کے تساں نہ بولنا لیکن مسئلہ میں تانوں دس کے جاساں. بندے بننا ہے اٹھ نہیں بننا آپاں. اور یہ علماء نے فرمایا ہے جگہ بدل بدل کے نماز پڑھیا کرو. جتھے جتھے نماز پڑھ دے جاسو قیامت والے دیہاڑے اتھاراں تواڈے حق وچ گواہی دیندی چلی جائے گی. اس نے ایتھے بھی سجدہ کیتا تے ایتھے بھی سجدہ کیتا ہے. ہن سمجھ آئی میرے عزیزاں نو؟ تے اے جڑے بے صبر نمازی ہیں نا توجہ کرن. بے صبر نمازی وہ بھی ہوندا ہے اپنے صحیح العقیدہ امام دے پیچھے نماز پڑھ کے چوکاں کھلو کے خلاف بک بک بھی کردا ہے. اے بے صبر نمازی ہے. تینوں کو مسئلہ ہے تے گل کر لے. یا تیرے تو چھوٹا ہوئے گا تو تیرے پتراں طرح ہوئے گا, یا تیرے تو وڈا ہوئے گا تیرے پیوماں طرح ہوئے گا, یا تیرے برابر ہے تو تیرے بھائیاں طرح ہوئے گا. ترے صورتاں نے نا, تے مسئلہ بندیاں طرح کیوں نہیں سمجھا دے؟ چوکاں کھلو کے بک بک کرنا ضروری ہے. پہلو تو نماز سیدھی آوندی نہیں, جڑیاں اے دے پیچھے پڑے نہیں وہ بھی گول کیتی جانا ہے. اوکھیاں تقریراں تے کوئی نہیں بولدا ہوندا, پر موڑ بھی تہاڈا کسا نکلدا پیا ہے. اوکھیاں تقریراں تے کوئی نہیں بولدا ہوندا. خدا دا نام منو, بے صبر نمازی نہ بنو بھائی. بے صبرہ نمازی ہوندا ہی ہو جڑا اپنے امام دا مخالف ہو جائے. اے سارے کوفی کون سن؟ بے صبر نمازی سن. انہاں ساریاں پہلے آکھیا سی اسی حسین پاک تیرے نال حضرت مسلم بن عقیل دے ذریعے پیغام گل دیتا, تے جدو ٹائم آیا, جب وقت آیا قیام کا ظالم سجدے میں گر گیا, ہونی تے ٹائم آ کھلون دا کہ حسین دے نال کھلو رہے آ. ہن ظالم کھلوتا کوئی نہ. کو سمجھ آ رہی ہے؟ کوئی نہیں آ رہی. نمازی بننا تے کوفی تے نہ بنو, مدینے والے نمازی بنو نا. توجہ ہے؟ دو بندے ہجے بھی موبائل بیٹھے نا, تھوڑی کیشا کھڑی گئی موبائل نکل آؤ سرکار,
چنگے بھلے سمجھدار ہو کہ مڑ موبائل بڑے بیٹھے ہو. ہوں میں تواڈے کپڑیاں دے رنگ پکائی بیٹھا تو میں کھڑا کر دیواں گا بھی بندے دا پتر بن, تقریر سن میری, میں کلاس ہی بان والا بندہ, جے سمجھ آ رہی تو سبحان اللہ فرماؤ پیار دے نال. اے بے صبرے نمازی ہوندے نے, اور بے صبرا نمازی یہ بھی ہے آپ مسیح تے آؤندا جے کو نواں چھوڑ وڑ پوے نا آتے نے تو کی دیا, تیرا تا پیو کدی آیا ہی نہیں. نویں چھوڑ نو مسیح تے وڑن ہی نہیں دیندے یار, او دا پیو نہیں آیا, پتر تے آ ہی گیا نا. گل پیو پتر دی نہیں ہوندی, گل ہوندی مالک دی توفیقاں دی. جنوں دے چھڈے یار, تیرا این دا پیار ہونا چاہیے جدوں تو گھروں نکل کے آویں کلا آویں مسیح تے وڑے تے 5 بندے 5 دن پاک دے تیرے نال ہون. آواز بہت ڈاڈی کمزور ہو گئی ہے. انج دا پیار محبت والا ماحول پیدا کر سنگی یا کی پیا کرنا ہے. اے بے صبرے نمازی ہی نے, سمجھ آئی. اے میں ساریاں صورتاں تواڈے سامنے کھول کے رکھیاں جا. ہن اب میں ترکڑی تانوں دے دتی ہے, تولنا اپنے آپ نوں کیڑے پاسے آپ پہ تولنے, میرے کو ایڈا ٹائم کوئی نہیں. اپنے آپ نوں صبر والا نمازی بنا, سمجھ آئی ہے. اور جدو صبر والا نمازی ہوئے گا تو اللہ دی حمایت و نصرت و مدد و فضل تیرے نال ہو جائے گا. اور اے آیت ہے جنہیں کربلا دا فیصلہ کیتا ہے بے امام حسین حق تے نے. سانو ویسے بھی یقین ہے, اے یاد رکھ لو, سنی دے سامنے کوئی دلیل نہ پڑی جائے, سانو یقین ہے حسین ہی حق تے ہے. میں اے نہیں آکھیا حسین حق تے, میں کیا حسین ہی. اس جملے نو سمجھن دی کوشش کرو. سنی نو کوئی دلیل نہ دیو, او منن واسطے تیار ہے. کیوں؟ اس واسطے کہ حسین او ہے جڑا نبی دے موڑیاں تے بیٹھ کے کھڑدا رہے ہے. حسین او ہے جدے رگاں دے وچ میرے نبی دا خون ہے, حضور دی نسل پاک ہے. تانوں کیا پتا میرے امام دے مقام. حضور نے فرمایا, حضرات علماء بیٹھے نا, آپ بھی ذرا غور کرنا نا اس بات تے, جے سمجھ آوے گا. حضور نے فرمایا جیڑا بندہ میرے روزے دی قبر دی زیارت کر لے, فرمایا دے تے میری شفاعت واجب ہے. کیوں بھئی, فرمایا کہ نہیں فرمایا؟ میں کہا روکو میرے بھائی, میں تیرے ضمیر نو جگانا چاہنا, جے مینوں تھوڑا جا ٹائم دے تاکہ پوچھ بھئی سمر صاحب دس کی آنا ہے. میں کہا میں ہاں حضرت عطار دا نوکر, تے آلہ حضرت دا میں ملانگا, تے بڑی سادہ جا گل کرن دا میں عادی ہاں. یہ تو روزے نو ویکھیا ہے تے تیرے واسطے شفاعت دا اعلان ہو گیا ہے. اے روزہ کیڑی شے دا بنے ہویا ہے؟ آکھے یو اٹاں تے سیمنٹ تے بجری تے اتے ساوا رنگ ہے. اچھا, اینو ویکھن دے نال تیرے تے شفاعت واجب؟ او واہ بلے بلے. یہ کیوں اینو کیوں نسبت ملی ہے؟ آخے بس انہیں نبی پاک دی قبر دے اتے سایہ کیتا ہویا ہے. بس اتنی نسبت ہے, اتنی نسبت دے نال دے کمال ہے. جڑا ویکھے او دی شفاعت نبی پاک تے واجب ہو جاندی ہے. حضور فرماندے نے میرے تے واجب ہے, میں جنت لے کے جاواں گا. یار جنوں اتنی نسبت ہے, او سیمنٹ تے پتھر ہوے اونوں ویکھن والا جنتی ہو سکدا ہے, تے جیدیاں رگاں دے وچ نبی دا خون ہوے اس حسین نوں ویکھن دے نال کی ہوئے گا؟ بس تے صحیح نہ مینوں زبیر شاہ صاحب دے نام تے انج نہیں بولنا. زبیر شاہ صاحب دے نام تے انج نہیں بولنا. وہ مرد کلندر ہے تے قلعہ نہ ٹھوکدا. سمجھ آ رہی ہے؟ تے آج تہاڈی یہ حالت نہ ہویا. سید زبیر احمد شاہ صاحب آئی طرح بولیا کرو. زندہ اللہ کریم آپ نو خیر و برکت عطا فرمائے. جیوندے رہو. توجہ ہے میرے بھائیاں دی؟ کوئی نہیں ہے آپ حضرات نو؟ دوستان گرامی, یہ اصل بات ہے. سنی دے سامنے کوئی دلیل نہ پڑھو. سنی نو ہچکچاہٹ نہیں ہوندی. صحابہ کرام علیہم رضوان دی شان ہوے یا اہل بیت اطہار دی شان ہوے, سنی نو ہچکچاہٹ نہیں ہوندی. کیوں ہچکچاہٹ اونوں ہوے جدا اندر کالا ہوے, جدا دماغ کالا ہوے, جس بندے نو علم دی ہوا نہ لگی ہوے, تے جنوں ماں لوریاں یا حسن یا حسین آ کے دے, جنوں یا رسول اللہ کہہ کے دودھ پیواوے, وہ دے شک کیویں آ جاوے؟ میں دسنا یار. اس واسطے اللہ دا نام منو, اپنے آپ نو طریق اہل سنت تے لے کے آؤ. اور سنیا دے وچ بھی کوئی بندہ سجے کھبے ہوے, اور مولوی ہے, پیر ہے, وڈا ہے, چھوٹا ہے, پراڈو والا ہے, گڈی والا نو کہ سائڈ تے ہو, اسی تینوں ویکھ کے سنی نہ منیا, اسی سنی سمجھ کے تینوں منیا. تو جد اس راستے تے نہیں رہا ساڈا تو کی لگنا ہے؟ اس واسطے یہ بہت سارے فتنے ہیں. اس واسطے فتنیاں دا قلع کما کرنا بھی ضروری ہوندا ہے. لیکن جڑی میں بات کر رہا جی جاگدے بیٹھے ہو, اس نے آیت نے فیصلہ کر دیتا کہ امام حسین ہی حق تے نے. تسی آگو کہ سمر صاحب واضح کر کے میں سانو کھل کے گل نہیں سمجھ آئی. میں کہ انہیں سمجھانا. دیکھو
اللہ نے فرمایا کہ میں صبر والے دے نمازی دا نہیں آکھیا. کیوں؟ وجہ کیا ہا؟ یہ ایک تفسیر کربلا دا میدان بھی ہے. ایک تفسیر وہ دی وجہ یہ ہا کہ جڑا یزیدی لشکر آنا وہ بھی نماز پڑھدا ہا, کسے بھولے چ نہ رویا ہے. انہاں بھی داڑیاں رکھیاں, تنہاں دیاں پگڑیاں بھی تواڈے سارے تو ساڈے سارے تو وڈیاں آن. ہن مٹھے پہ بول دے نے, ہن مٹھے پہ بول دے نے. تساں سمجھو بھی شاید وہ کافر یا یہودی یا عیسائی سن, وہ اپنے آپ مسلمان کہندے سن. کرتوت انہاں دے کافراں تو بھی وڈے نے. مٹھے بولے ہو, مٹھے بولے ہو. سمجھ آئی؟ بظاہر وہ کلمہ پڑھ دیان, جمعہ بھی پڑھ دیان بابا جی, او اپنے آپ پتہ نہیں کی کوئی سمجھ دیان, وہ اپنے آپ حق تے سمجھ دیان. تاں تے امام حسین دے نال انہاں یہ اثر کیتا ہے. سمجھ آ رہی ہے میری بات دی؟ اور آج بھی انہاں دی مانوی اولاد او یزید دے نعرے لا رہن, یزید نو ابو بنا رہن. میں کہا تیرا اپنا ابا پتہ نہیں تیرا ہے کہ نہیں, یزید کتھوں بن جا سی. بندے دا پتر بن, بندے دا پتر بن, یزید نو ابو نہ بنا, حسین نو اپنا سردار بنا. ایتھے بھی کامیاب ہو جائے گا, اوتھے بھی کامیاب ہو جائے گا. 5-4 بندے بڑی استقامت دے نال منہ گھٹ کے بیٹھے ہون. لوگ کوڑتے بول لیندے, تساں سچ تے نو پہ بول دے. ایو تواڈیاں چپاں جڑیاں نا, یہ نقصان دینے والے سنت واسطے. اس واسطے جڑی میں بات عرض کرا, وہ نماز پڑھتے سن, وہ کلمہ بھی پڑھتے سن, داڑیاں بھی سن, عربی بھی ساڈے سارے تو زیادہ جانتے سن. سمجھ آ رہی ہے؟ لیکن میرے رب نے اتنے جڑا فرمایا کہ میں صبر والوں دے نال ہاں, فرمایا تاکہ واضح ہو جائے. اگر اللہ فرماندا کہ میں نمازی دے نال ہاں تے اج کئیاں اچھل اچھل کے زور لانا سی. اللہ نمازی دے نال بھی ہے تے صبر والے دے نال بھی ہے. صبر امام حسین دے کول آ تے اللہ ادھر بھی ہے تے نماز انہاں دے کول آ. حالانکہ امام حسین دے کول بھی ہے تے نہیں مطلب ادھر ہے, لیکن او دے ہا انہاں کہنا اللہ ہوتے بھی ہے. اللہ نے فرمایا میں صبر والوں دے نال ہاں. ایدا مطلب کیا ہے؟ فرمایا نماز ادھر ہے پر صبر حسین دے کول ہے. بس صبر میرے حسین دے کول ہے, بس ختم. اس آیت نے واضح کر چھڑیا. جتنیاں مرضی تیریاں نمازاں تے داڑیاں تے جبے تے کبے تے حدیثاں تے جو مرضی ہو جاوے, میرا بچہ جس لے صحیح صبر کوئی نہیں. بے صبرے او بے صبرے ہو گئے, اور بے صبرے ہوئے تے فارغ ہو گئے. امام علی مقام نے دتا ہی صبر دا درس ہے. سمجھ آ رہی ہے؟ لیکن ساڈے آج لوگ کئی جھوٹیاں روایتاں بیان کر کے میں قوم نو کمزور کر کے چلے جاندن. یزید دے مظالم بیان کر دیو, حسین دا صبر تیرے پیو بیان کرنا ہے. سنی بولے 2 نمبر بندہ نہیں بول سکتا میری اس گل تے, 1 نمبر سنی بولے. کیا ڈرامے کر دیو؟ کئی ساڈے سنیاں دے سٹیج تے ایسے بندے آ گئے, اور یہ آکھنا کہ جناب وہ سیدہ پاک نے فرمایا میں لٹی گئی. تینوں کیا آکھیا ہے؟ خدا دا خوف کر لو, خدا دا خوف کر لو. تینوں کیا آکھیا حسین لٹیا گیا؟ میں یہ ساڈے سنیاں دے سٹیج تے بک بک شروع ہو گئی ہے. ایسے غیر ذمہ دار بندے ساڈے سٹیج تے آمن لگ پے. یہ حضرات علماء نو پوچھو, میں درد دل بیان کر رہا. خدا دا خوف کرو یار. اور لٹیا یزید گیا ہے اس واسطے کہ 14 پتر سن, پر اس بغیرت دی اج نسل دا بندہ نظر نہیں آندا, نہ دی قبر دا کسے نو پتہ ہے. حسین دا ایک پوترا ہی گلی گلی دے وچ نو سید پیا نظر آندا ہے. جڑا جیندا بندہ ہے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ, جنوں میرا مسئلہ سمجھ آیا ہے. کیا بدماشیاں شروع نے ساڈے سٹیجاں تے یار, کوئی پوچھنے والا نہیں ہے تانوں. کیوں ایسے غیر ذمہ دار بندیاں نو بلا کے وہ نمائندگی کروائی جاندی ہے؟ کس دن اسی شعور تو کم لواں گے؟ اور چاہیے حسین ہے جو بیان کر جی میں حسین ہے. جھوٹ آلہ حضرت نہیں جو لکھا, جھوٹیاں گلاں کر کے قوم رو پے گی. تیرے پیسے بھی ہو جان گے, لیکن تینوں یہ نہیں پتا تو نہ دا مقام کیویں گٹیندا پیا. صحیح روایتاں پڑھ, اکھی چوں اتھرو آ جان تے ہیرے نہیں. جھوٹیاں گلاں کر دے ہو, جھوٹیاں گلاں تماشے کر دے. اور سنیاں دے سٹیج تے خدا دا نام منو یار, سنیاں دے سٹیج تے انہاں دا مقام بیان کر. حضرت امام علی مقام امام اتھوں تک لوکاں او جی علی اصغر نو چوک کے گیا تے آکھیا سانو پانی دے دے. تسی حسین سخی ہے, میرے جملے تے زندہ بندہ بولے دعا نہیں. میں کہا سخی نو سخی رہن دے, بغیرتا منگتا نہ بڑھا, میرا حسین سخی ہے. سارے بولو ذرا پیار دے نال. تماشے کر دے ہو سنیاں دے سٹے جاتے. آپ کو کس نے کہا ہے؟ اور سنو اس بات نو سمجھ, حسین کیا ہے؟ حجت اللہ علی العالمین علامہ یوسف نبانی نے لکھیا,
آپ فرماندے نے کہ نبی پاک ایک سفر جاندے پین آ تینوں دساں حسینیت کیویں بیان کرنی ہے. قوم دے جذبات دے نال کھیڈن والے گوڑیو خدا دا خوف کرو. ایک بندہ نبی پاک صحابی سی ہونے کہ حضور پانی مو گیا قافلے جی کوئی نہیں تے چشمہ بھی کوئی نہیں تو میں پانی نہ پیتا تو میں مر جاواں گا حضور انتظام کرو. نبی پاک نے فرمایا نو سواری تو تلے لاؤ. سواری تو تلے لاتا توجہ میں ادھر رکھی جے سمجھ آوے تو بات بولنا ہی. حضور نے اپنی مبارک زبان کڈی فرمایا چوسے نا. 5-4 نوجوان چوب بیٹھو کیڑی شاید چوب بیٹھو دسو نا مینوں. اس نے جدو زبان چوسی نا تے آدھا انج دی میری پیاس ختم ہوئی ہے پانی پیواں پیواں نہ پیواں نہ پیواں مینوں پیاس لگدی نہیں ہے. میرے جملے دا قتل نہ کریا ہے قتل نہ کریا ہے. تسی کلر کار چ رہندے ہو تے غوث پاک دے پوتریاں دا شہر ہے. سمجھ آ رہی ہے؟ تسی سائیں والے لوگ بیٹھے ہو اور اس بات نو سمجھے. او میرے عزیزو او جڑا ایک باری زبان چوسے او یارا جی اونوں پیاس نہیں لگدی تو حسین تے ہر روز مصطفیٰ دی زبان چوس. اڑدا بندے نو سمجھ لگی باقی نو کوئی نہیں لگی. میں کی آکھیا ہے کیا سمجھ رکھا ہے. امام حسین دا تے نام آ جاوے تو بندے دی پیاس مک جاندی ہے. طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں کسے بولنے چ نہ رکھی. اوے بخاری شریف دی اندر حدیث ہے سونا تینوں حسینیت دساں کیش ہے. قوم نو کمزور کر کے جاندے ہو قوم نو ترکڑیاں کر کے جا. حسین دا مقام تھلے نہ کرو او گوڑیا. حسین دا مقام ہے جے بیان کر جی میں حسین ہے. اج بھی حسین دا نام آ جائے تو یزید ڈردا ہے. ایتھے او فلانا ہو گیا فلانا ہو گیا. یار سب کچھ ہویا ہے. انہاں بھی کچھ آکھیا ہے اور نہ کہا باری تعالیٰ تیری رضا ہے ورنہ کسے دی جرت ہے اکھ پٹ کے ویکھے. حدیث پاک بخاری اچ نہ ہوئے میں اپنی زبان کٹا دیاں گا. فرمایا جنوں اللہ تعالیٰ اپنا ولی بنا لوے یعنی وہ نوافل دی کثرت کرے فرائض دی پابندی کرے اللہ فرماندا میں دے ہاتھ بن جانا میں دے پیر بن جانا میں دی اکھ بن جانا. فرمایا طاقت میں عطا کر دینا. جیڑا ولی بن جائے او دی یہ طاقت ہے تے جس حسین دے ابے دی مہر لگن تے ولی بندا اس حسین دی طاقت ہی کوئی نہیں ہے. ہاتھ اٹھا کے بولو سارے سنی سبحان اللہ. پیار گلاں کر دے ہو بولو سارے پیار کے ساتھ بولو چھوڑا بولو. دوبارہ سبحان اللہ کھڑ تے نہ خرچہ ہے نہ پرچہ ہے. انہوں پتہ ہی کوئی نہیں امام حسین دی شان کیا ہے یار. کمال والی بات ہے. حسین آ جائے نا خدا دی قسم ہے او تے بھکھے بندے نو بھی ترکڑیاں کر دیندا ہے. کتھے بیٹھے ہو تساں کیڑے پاسے ساڈی قوم ٹر پئی ہے جناب. اور جھوٹی روایت پڑھن دی ساڈے سٹے تے اجازت ہی نہیں ہے. حضرات علماء بیٹھن پوچھ کے ویکھو ایتھے باقاعدہ وین والے جملے جوڑے جاندے نے. باقاعدہ وین او وین تے سامنے پئی ہوے میت تا پڑھن دی اجازت نہیں ہے. 1400 سال بعد پڑھن تو کتھوں اجازت ہے دسو مینوں یار. زندہ بندہ بولے میں تواڈے چہریاں دی ساری کتاب نو میں پڑھدا پیاں میں کوئی ان پڑھ نہیں ہاں. جے ہاتھن چاہ کے مینوں دسے میں جاگدا بیٹھا. خدا دا خوف کرو یار. تانوں پتہ اللہ دی قسم چاہ کے آنا پیا تانوں تے جناب علی اصغر نہیں سمجھ آ سکدے. میں تینوں دسنا اے میرے ال توجہ کر جے سمجھ آوی تاں. ہن نصیباں والا بولے تے جے دے نصیب ستے پینو دی اپنی مرضی ہے. میں حضرات علماء دی توجہ وچ چل. امام پاک جدوں پانی بند ہویا نا امام پاک نے فرمایا کہ جڑے علی اصغر پاک نے نا میرے چھوٹے بیٹے انہاں نو زمین تے کوئی نہ بہاوے. میں گل کرن لگیا کھلوتے بیٹھے سارے بندے توجہ کریا. تاری صاحب ہوری کی پیا دن اے حسینیت سن تینوں دساں کتنے ترکڑے سن. خدا دی قسم رب دی رضا ہا ورنہ حضور غوث پاک فرماندے نے مجھے کوئی جہاں سے پکارے میں مدد کرتا ہوں. ڈوبیاں 11 سالاں دی ترا سکدے نے تے جناب حسین کچھ نہیں کر سکدا. خدا دا خوف کرو. ایتھے تماشے کر کے جاندے ہو اور بلاون والے تسی بھی اپنے قبلے سیدھے کرو. تانوں کوئی نہیں پتا کس بندے نو سننا کیا ساڈے سٹیج تے کر کے جائے گا. جیندہ بندہ بولے جیندہ بندہ بولے. ایو تو ساڈا قصور ہے. اور ساڈا قصور کیا ہے؟ ویسی حرام کر کے کدی نہیں کھادا.
ایو ساڈا قصور ہے، اور ساڈا کوئی قصور نہیں ہے. اور جتنی دیر ساہ ہیں تانوں حسینیت سناواں گے. فرمایا اس میرے بیٹے نو زمین تے کوئی نہ بہاوے، کاش کہ کوئی آ جملہ سن کے تیرے دل دے اندر محبت پہنچے، پھر بے شک تیری آنکھی چوں اتھرو نکلے، اے ہیرا بننا ہی. ہن سن گل کیا ہے، پتہ ہے تھے علماء نے حکمت کیا لکھی ہے. میں ہن مٹھا جا بولے ساں، تہاڈی آواز کم از کم تمبو تو باہر جانی چاہیے. پتہ کیوں آپ نے فرمایا کہ میرے اس چھوٹے بیٹے نو زمین تے نہیں بہاونا؟ فرمایا چھوٹا بیٹا ہے نا، کداں ہی پیر رگڑ دیتا تے نواں چشمہ نہ اٹھ کھڑا ہو جاوے. تانوں کیا پتہ جناب علی اصغر کیا نے حسینیت بیان کر جا کے چلے گئے فلانا. اور سن بعض کتاباں میں تیریا کتاباں نو کی کراں، جنہیں حسین نو منگتا بنا میں تیریا کتاباں ویکھاں اور میرے جملے دا وزن محسوس کریں جے دل نو لگے تو بولنا ہی. حسین ہوئے مینو ایک بندے آکھیا، اور سمر صاحب تیرے کول کی دلیل ہے کہ انہیں پانی نہیں منگیا؟ میں آکھیا جیڑا رب کولو نہیں منگدا یزیدیاں کولو منگے گا. زندہ بندہ ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ. گلاں کر دے ہو، بولو سارے جزاک اللہ. او حسینیت ہیں جی بیان کر، وہ سارا کچھ ہاں کر بھی سکتے سن لیکن نہیں کیتا، مالک دی رضا ہے. کیا تم نے سمجھ رکھا ہے اس گھرانے کو یار؟ اس گھرانے دا نام آ جاوے خدا دی قسم کمزور بندے ترکڑے ہو جاندے نے. سمجھ آ رہی ہے؟ ایتھے جھوٹیاں روایتاں ساڈے سٹیج تے معلوم ہوندا کو پتریراں دا بندہ آیا بیٹھا جڑا اپنی بک بک کر رہا ہے. کیوں بھائی؟ احتیاط کرو آئندہ تو. گرامی قدر حضرات اس بات نو سمجھ آ تینوں دساں علی اصغر کیا ہے. اجے تو میں ایک گل کیتی ہوں دوسری بھی سن، جے تیرے دل نو لگے تو صرف سر نہیں ہلانا. سمجھ آئیے؟ حضرت عطار دا نوکر ہی تے اعلی حضرت دا ملانگے تے غوث اعظم دے در دا کتا ہی. دی تقریر جا کے بیٹھو ذرا سارے. حضرت جناب علی اصغر نے 10 محرم دا جدو دن چڑھیا شہادتاں شروع ہو گئیاں نا تے حضرت علی اصغر او آن اپنی ماں دی گود جلے جاندے تے رونا شروع کر دیندے. تے جدو آواز اچھی ہوئی نا تے حضرت امام حسین پاک گئے تے فرمایا کیوں روندا ہے؟ فرمایا پتہ نہیں کیا بہت رو رہے ہیں. بعد ایتھے بھی حال او پیا سی تے فلانا سی. حضرت امام حسین نے اٹھایا تے جدو سینے لایا نا تے آپ چک ہو گئے. میں کہا جدو زیادہ پیاس ہوئے نا تے بچہ ہمیشہ ماں کو چپ کردا پیو کو نہیں کردا. علی اصغر کیڈا ک سیاںا ہے کائنات دا شہزادہ جڑا ماں کو روندا ہے تے پیو کو چپ کردا ہے. 2-4 بندے پھر ہاتھ پھڑی بیٹھے نے تے بالکل ترکڑے ہو کے نہیں بیٹھے، ترکڑے ہو کے بہت ذرا جزاک اللہ. اس بات نو ذرا سمجھا جڑی میں ہن کرن لگیا. تسی آگے ہو گیا تاری صاحب دا مطلب پھر کی ہے؟ میں کیا مطلب اے مطلب تینوں اعلی حضرت دا ملنگ سمجھائے گا، کیسٹا سن کے بولن والا گوڑا تینوں نہیں سمجھائے گا، تواڈے جذبات نہ کھیڈن والا نہیں سمجھائے گا. سونے دا مطلب کیا ہے یہ سمجھ آوے تے مڑ پتہ لگے. سیدھا ہو کے بیٹھ چھوڑا، سجے کھبے نہیں ویکھنا، سیدھا ہو کے بیٹھ. اے دا مطلب جے سمجھ آوے تے مڑ ترکڑا تینوں دساں حضرت علی اصغر اپنی والدہ دے کولوں کیوں روندے نے تے بابا جان دے کولوں کیوں چپ کردے نے. پتہ کیوں چپ کردے نے بابا جی دے کول آ کے تے ماں دے کولوں کیوں روندے نے؟ ادھر وکھیا ہے. حضرت علی اصغر اگرچہ 6 ماہ دے سن انہاں نوں پتہ سی بھی میں لینا ہے مقام شہادت. جملے دا وزن آوے تے مڑ تواڈی وزن بھی آنا چاہیے ہے. انہاں نوں اے بھی پتا سی بھی جے میں اپنی ماں دی گود وچ رہواں تے میری ماں ہے با پردہ، اینے خیمے چوں باہر جانا نہیں. توجہ کرنا، اے مسئلہ ہے. میری ماں با پردہ، انہاں تے باہر جانا نہیں. تے جدو اے جانا نہیں تے مینوں تیر لگنا نہیں تے میں شہید ہونا نہیں. تاں روندے سن. تے جدو بابا جی دے کول گئے چپ ہو گئے بے کسے بہانے 2 منٹ میرا بابا چکی رکھے، باہر لے جائے، کوئی تیر لگ جائے. اوے رونا پیاس دا نہیں ہے، شوق شہادت دا رونا ہے. بولو سارے، بولو سارے، بولو سارے ذرا. اور یہ سنیوں کا مجمع ہے.
اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین سنیا دا مجمع ہے نا یہ تھک گئے ہو تو بس کر دے ماں یہ کو بیٹری چارج ہوئی ہے تھے اگے ٹوراں اے میں کربلا دے سب تو چھوٹے شہزادے دی گال کی تھی دس ہوئے پتہ لگ گئی سید کون نے گوڑے ہو آشانہ بیان کر کے جاؤ تماشے کر دے ہو ساڑھے سنیاں دے سٹیج آئیں دی تربیت ہوئے بچہ بچہ حسینی بن جاوے زمانے دا بڑا تو بڑا یزید آوے ٹھا کر کے سینے دے ویچ وجے اور انہوں دسے یہ یزید دے بیٹے زندہ نے تے حسین دے نوکر بھی زندہ نے اجے ہاں اللہ اکبر میں نے ابھی جناب علی اصغر کی بات کہی ہے سمجھ آ رہی ہے یہ تھا ان کا مقام یہ تھا رتبہ یزید دے ظلم بیان کر دے ہو حسین دا صبر بیان کر اور سنو جڑی میں بات عرض کر میں ذمہ داری نہ کر رہے اے کیمرہ بندا پیا ویڈیو بندی پئی امام حسین نے اپنی بہن سیدہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا آپ دی لاڈلی شہزادی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا لکھا سلام آپ دی شان تے پتہ کی آکھیا سی آپ نو ہن میں سناندا پہ ہن لگے گا پتہ کیڑا سنی بیٹھا ہے اے ہی پیغام اے ہی کربلا اے ہی اس سکول دا سبق ہن پتہ لگدا ہے پتہ کیڑا سبق ہے آپ نے فرمایا میری بہن میرے ساتھ ایک وعدہ کر کہا میرے بھائی میں وعدہ کرتی ہوں اگلا سنیا ہے ذرا توجہ دے نال فرمایا ہینج نہیں قسم چاہ کے کر وعدہ کہ فرمایا کہ قسم چاہ کے وعدہ کر حالانکہ پتا سی میری بہن ہے میں جو آکھنا ہونا ہے لیکن قسم اس تو چوائی تاکہ توانو بھی کو سمجھ آ جاوے فرمایا میرے بھائی دسو میں کی وعدہ کراں فرمایا ویخ تم ہی علی دی دھی ہیں تے میں بھی علی دا پتر ہاں 71 شہید ہو گئے میں آخری رہ گیا مینوں ویکھے ہی واہ ویلا کر دیاں زندہ بندہ بولے زندہ بندہ دوسرے دی چھٹی ہے مینوں ویکھے ہی واہ ویلا کر دیاں نہیں میرا بھائی اے اگر مصیبت کسے پہاڑ تے آ جاندی ٹوٹ جاوے ہاں لیکن تسا برداشت کیتا فرمایا رب دی رضا واسطے آخری موقع رہ گیا اگر اسی ایتھے لڑ کھڑا گئے پاس نہ اسائے صبر کرنا ہے فرمایا میرا بیرا میں قسم چاہ کے وعدہ کرنی ہے میں صبر کر کے بھی کھاواں اور میرا جملہ سنو یا اہل سنت اس مرکز وچ آنا لیا یزیدیاں اگر ظلم والی اخیر کی تھی تے حسین نے صبر والی بھی انتہا کر کے رکھی تو سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات نو گرامی قدر حضرات آپ نے فرمایا میری بہن پہلا وعدہ میرے نال کیڑا فرمایا صبر کرنا جی ہاں اور میرا پوتر ہے حسین دا سبق صبر کرنا ہی آواز کمزوراں لی آواز کمزوراں لی اور اگلا جملہ بھی سونا ہے اور بڑے بیجا چھوڑا اگلا جملہ بڑا توجہ طلب ہے فرمایا میری بہن ایک تے صبر کرنا ہی تے دوسرا اس جملے تے صرف کٹڑ سنی بولے گا دعا نہیں بول سکتا اور میں چیک کراں گا کتنے کے بیٹھے ہو فرمایا میری بہن یاد رکھیں اسی اس ماں دے پوتر تے دھی ہیں جے دا وال بھی اج تائیں کسے نے ویکھیا بے پردہ نہیں ہونا ہے زندہ بندہ بولے زندہ بندہ سنی بندہ بولے میرے نام کتنے بیٹھے ہو تساں او بیٹھے ہو کیا تماشا ہے یار اے ہی پیغام اے ہی حسینیت اے ہی کربلا یہ سبق کس نے سنانا ہے حسین پاک دے منن والے ہو جتنے مرد ہو حسین دا سبق ہے نہ سجدہ چھٹے نہ پردہ چھٹے نہ صبر دا دامن چھٹے نہ نماز چھٹے اور جتنی عورتیں آدیاں نسی سیدہ خاتون جنت دیاں کنیزاں اگر خاتون جنت دی کنیز بننا ہے تو آپ نے فرمایا کہ جس ویلے میرا جنازہ بھی لے جاؤ نا تے رات دے ٹائم تے اتے پتے سٹنن مینوں چار پائی تے کوئی نہ بیک سکے اور میری ماں تے بھیڑو آج سیدہ دے نا تے کیوں بے پردگی ہے اپنے گھر ہے اللہ دی قسم سیدہ تیرے تے راضی ہو جائے بس کر دوں اتنا کافی ہے
بول دے نہیں. یہ تو کربلا، یہ ہے کربلا، یہ ہے سید، یہ ہے کردار، یہ ہے وہاں کا سبق. سانو اتنے بینا ہی کو اور سنائیاں جاندیاں نے، دوائی سانو کو اور دیتی جا رہی ہے. کیوں بھائی؟ حضرت امام علی مقام ادھر دیکھو، 72 شہید کروا دیتے اپنے سنے، نماز نو شہید نہیں ہون دیتا. ہوں نہیں تسی بولنا، ہوں نہیں نہ بولنا، ہوں دیکھو نا سارے چوپ کر کے بہ گئے. 72 شہید کرا دیتے، قرآن نہیں شہید ہون دیتا. 72 شہید کرا دیتے، بے پردگی نہیں ہون دیتی. کتھے بیٹھے ہو؟ 72 شہید کرا دیتے، بے صبری نہیں کیتی، واہ ویلا نہیں کیتا. اور ٹوپی والے میں ادھر ویکھو، سیدھا ہو کے باؤ سبحان اللہ بھی آخ. وہ طریقے سے پئی چون دے وچ میرا خیال ہے یا تو پہلی باری پہ سن دے ہو تو مسئلہ کہ خدا دا خوف کرو یار، انہاں مسئلہ نو سمجھو. یہ ہے حسینیت. آج مزہ آ جائے، جو مرضی ہو جائے، نماز نہ چھٹے. دیکھیا 10-15 بندے بس، باقی چپ. اور نہیں ہو یار، چنگا بھلا آیا ہے تو تقریر کر کے سیدھی سیدھی اپنے گھر جا. ایو تو تانوں بابے خادم رضوی دے نال روڑا ہا. بابا خادم جدو سیدھی گل کردا تے سارے انہاں سیدھی تقریر کر. وہ آدا میں ڈنگی پیا کرنا، میں سیدھی تے کردا پیا. ایو رولا، ایو رولا سید العقائد سنیاں دے نال ہے، ایو رولا لوکاں نوں الیاس قادری دے نال ہے. یار ہے تو سیدھی گل کردا ہے، ایتے تے سارے منڈا منڈا حلال حرام سارا اکٹھا، اپنے پرائے سارے اکٹھے. تو میں تیرا تے میں تیدر جاواں. میں کہ لعنت ہوے، انج نہیں ہونا. ایتھے او آئے گا جڑا ابو بکر دے بھی نعرے لاوے، نال علی و حسین دے بھی نعرے لاوے. ایتھے او آئے گا. سارے بولو، سارے بولو. کو توجہ ہے کہ کوئی نہیں ہے؟ کو سمجھ آئی ہے؟ یار تانوں اس گل دی کوئی سمجھ نہیں آئی؟ حضرت امام زین العابدین جدو ادھر ویکھو نا، میں تانوں اس گل دی کوئی سمجھ نہیں آئی کدی بھی لوکا حسینیت دا رخ کیا بنا دیتا ہے؟ ساڈے سنیاں دے سٹیج تے کیا تماشا بنا دیتا ہویا ہے؟ پتہ ہی کوئی نہیں جناب. جھوٹیاں روایتاں آئے، واہ ویلے کیتے ٹر گئے. کیوں بھائی؟ میں تینوں دسنا، حضرات علماء بیٹھن، میں غلط آ تو مینوں ٹوکو، تے جے میں صحیح ہاں تو توجہ فرماؤ. سمجھ آ رہی ہے؟ اے توجہ تواڈے واسطے ہے. اور وہ پتہ کیا، حضرت امام زین العابدین نو جدو بیڑیاں لا کے لے جا رہے سن نا، یہ گل سن کے حال پا دیندے ہو تسی. اگلے گل تواڈے پیو نے سننی تے تسی ناراض نہ ہویا ہے. امام زین العابدین کول زہری آیا، محدث ہی بہت بڑا. وہ آ کے رون لا پیا، حضرت میں تواڈی کیفیت ویکھی تے کی بن گیا. آپ نے فرمایا رون دا کیا مطلب ہے؟ انہیں کہ حضرت تواڈی. فرمایا چپ کر، اسی اودی رضا واسطے ہیں، تو کیا سمجھنا ہے بھئی؟ یہ کاش ہے آپ نے ہنج کیتا، ساریاں بیڑیاں لا کے سائڈ تے ماریاں. زندہ بندہ ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ پیار کے. فرمایا اے تیری ہر شے پئی ہے، تو کیا سمجھنا بھی ایسا کر کچھ نہیں سکدے؟ اوے کسے دی رضائی، آواز کمزوروں والی ہے آپ حضرت. اوے کسے دی رضائی، او رضائی، تینوں کیا پتا ہے؟ اینج کیتا. اے پتر دی شان ہے تے جڑا آپ حسین ہوئے. کدوں بولو گے؟ آج تو بات تسی مینوں سدنا تے نہیں، مینوں ڈاڈھا پتا ہے، لیکن انشاءاللہ مسلک دے نال غداری نہ کرتا. اور پورے پاکستان دے وچ میں جاننا اے میرے اللہ دا فضل ہے. اسی منڈا کدی نہیں پا کے. ہاں جس بندے دے جو حدود نے اپنی حد وچ رہ کے گل کرے، سانو کیا ہے؟ ساڈی حد ہے جڑی میں دسدا پیا، ساڈا سٹیج دا تقاضا ہے جڑا میں پورا کردا پیا. آواز کمزوروں والی آپ حضرات. ہاں جس بندے کی جو حد ہے وہ اپنی حد میں رہے، اللہ خیر صلاح. یہ تو نہیں نا بھی تقریر دا مطلب ہے میں تقریر کراں تو کوئی صحابہ دے خلاف تو کوئی اہل بیت دے خلاف. جس طرح کئی پاکستان دے اندر ایسا تماشا بنا دیندے نے، آ کے تقریر کردے نے، آیا تو حسین پڑھے نے تے پے گیا ابو بکر نو. تیری وجہ تو ماحول تے خراب ہویا ہے نا. اس واسطے سنیو، یہ تہاڈا پیغام جانا چاہیے. اسی سننی نہ فتنہ کرنے ہیں تے نہ کسی نو کرن دینے ہیں. او دی وجہ کیا ہے؟ خادم حسین بھی اسی آئیں تے ممتاز حسین بھی اسی آئیں. جس کو سمجھ آئیے وہ بول سکتا ہے. نہ فتنہ کرنے آئے تے نہ کرن دینے آئے.
ایک منٹ جی، نہ فتنہ کرنے آئے تو نہ کرن دینے آئے. جتھے گئے اپنا مذہب بیان کیتا جیدہ ہے وہ اپنے مذہب دے نال انہوں سروکار ہے. لیکن ساڈی قوم دا اے مذہب ہے، ساڈا اے مذہب ہے جڑا میں بیان کر رہا ہوں. اور میں نہیں تربیت کرنی تو ہوں میرے ابو جی نے تو نہیں نہ آنا، انہوں نے تو میں مولوی بنا دیتا ہے. اور میرے پیو نے پہلے دن آگے بندیاں طرح پیغام دینا ہی نا. میرا نام سمر عباس رکھے اس واسطے سی، آدھے سن میں غازی عباس نہ ڈاڈا پیار ہے. میرے پیو نے نہ رکھا ہی اس واسطے ہے. ضروری تو نہیں بندہ بھنگ پی کے عباس دا نعرہ لاوے تو موڑی بندا. امام محمد رضا دا نام لے کے بھی عباس دے نوکر ہیں جدے ہوندے، اور یہ اصلی تے نسلی نوکر جے. توجہ ہے بھائیاں دی؟ اس واسطے جتنے آلے سنت دے لوگ بیٹھے ہو خدا دا نام منو. حسینی مشن فوت ہو گیا، ادھر توجہ کوئی نہیں، باقی چیزاں توجہ ہے. میں سنیاں دے نال گل کر رہا ہوں. اور یہ اللہ دا فضل ہے، سنی جس لے تقریر کر کے جاندا لوکاں نوں شعور آندا ہے. سنی دی تقریر دے وچ نہ صحابہ دا بے ادبی پیدا ہو سکتی ہے، نہ اہل بیت دی پیدا ہو سکتی، نہ ولیاں دی ہو سکتی. کیوں بھی حضرات علماء میں گل ٹھیک کر رہا ہوں. سنی جلے تقریر کر کے جاندا ہے، صحابہ دی عزت بھی پہرا دیندا، اہل بیت دی عزت بھی پہرا دیندا، ولیاں دی عزت بھی پہرا دیندا ہے. یعنی ایڈا با ادب مذہب کائنات میں تانوں لب بھی نہیں سکدا. کو ہور سچا ہووے تا ہے نا. سمجھ آ رہی ہے؟ ایڈا با ادب مذہب تانوں لبے گا تے سنی دا لبے گا. بالکل پاکاں دے خلاف اسی اپنی زبان نہیں کھول سکتے، بس ختم. اور جڑے کھول دے نے ملک دے اندر تلخی پیدا ہوندی. علاقے دی ایجنسیاں وکریاں پریشان، پولیس وکری پریشان، تھانے والے وکرے پریشان، علاقے دے علماء وکرے پریشان، محفل کراؤن والے وکرے پریشان. اور جاؤ کمینیاں کی ہو جیا بندہ آیا کو صحابہ نو پی گیا، کو آلے بیت نو پی گیا، تیری وجہ تو لڑائیاں اور تلخیاں پیدا ہو گئی ہیں. تینوں شرم نہیں آؤندی؟ زندہ بندہ بول سکتا ہے، زندہ بندہ بول سکتا ہے. اور اہل سنت دے لوکاں نو اللہ پاک نے شرف بخشیا ہے، بہت ساریاں چیزاں برداشت کر جاندن، لیکن شرارت نو کدی برداشت، انتشار نو کدی برداشت. سانو جدو بھی غلطی نظر آوے نا، میں ادھر وکھیا ہے جملہ بڑا توجہ طلب ہے، غلطی نظر آوے اپنے بندے دے وچ اسی اپنے بندے نو بھی تن کرنے او بندے دا پتر بن. غلطی نہیں ہونی چاہیے ساڈے سٹیج دے اوتے. بس ختم ختم اور ختم بات. ایڈا با ادب مذہب ہے ساڈا. غلطی والا بندہ کیوں آوے ساڈے سٹیج تے؟ کیوں آ کے ساڈے سٹیج تے غیراں دی بولی بولے؟ کیوں بولے؟ نہیں توجہ فرما رہے آپ حضرات. اس واسطے تقریر بالکل اپنے مذہب و مسلک تے ہوئے، اپنی حدود دے وچ ہوئے، لیکن او دے وچ پیار، محبت، ادب، احترام، صحابہ دا بھی، اہل بیت دا بھی، نبی پاک دا بھی، آپ دی بیویاں دا بھی، اور سارے ولیاں دا بھی چس آ جائے. جیڑا آوے او دے دل دے اندر اگر کوئی سوال بھی ہوئے حل کر کے تے سارے دا با ادب بن کے جاوے. کو سمجھ آئیے؟ کوئی نہیں آئیے. اور یہ اللہ دا فضل ہے، ریکارڈ چوک کے ویکھ لو. اہل سنت دی وجہ تو کدی فتنہ نہیں کھڑا ہوندا. ریکارڈ چوک کے ویکھ لو. جاؤ. کیوں بھی حیدری صاحب، کیوں بھائی حضرات علماء بیٹھے ہو؟ ریکارڈ چوک کے ویکھ لو. اور میں آنر کہہ رہا ہوں، ریکارڈ چوک کے ویکھ لو. سنی ہمیشہ بعد جواب دیندا تو بہت اوئے آپ کو نہیں بولنا چاہیے تھا. میں کہ یہی تو یزید کو رولا تھا، وہ بھی کہندا سی او حسین آپ کو بولنا نہیں چاہیے. فرمایا جدو اسی بولن تے ہونے تو اسی نیزیاں تے بھی اسی بول دے ہونے. آپ نے توجہ نہیں فرمائی میرے جملے پر. دفاع تو کرنا ہے نا. ہوں سمجھ آئی میرے سنگیاں کہ کوئی نہ آئی؟ اس واسطے ہمارے لوگوں نے کیا سمجھ رکھا ہے؟ تسا کہ سمجھ کر کچھ نہ سکتے. ہینج کیتا ہے، ہینج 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 ہر چاہے پرا. یہ ہے زین العابدین پاک، اور میں بات کر رہا ہوں حسین کی. توجہ ہے؟ اس بات کو سمجھنے کی کوشش کیجئے. آپ نو ایک گل سمجھنی پوے گی. اور لوگ جڑے یزید دے طرفداری کر دن، شرم کرو شرم. تو انو نبی پاک دیکھن دے آتے بان اللہ حسین نظر نہیں آیا؟ یزید دی طرفداری. او دعوت اسلامی دے جڑے سارے تو وڈے نگران ہیں نا، انہاں دا نام ہے حاجی عمران اتاری صاحب. وہ چند دیہڑے پہلے انہاں دا ایک بیان آیا، مینوں بڑا ہی سوادی لگا. جے دل بنے تو سناواں چاہ. یار کیا اس جنے گل کیتی. وہ پنجابی چاہ دن بھی کٹاں کٹ دیتیاں. آکھن لگے یار جڑے یزید دی بہت طرفداری کرن نا جی، تسی نہ صرف ایک ہی گل کریا کرو، ایک ہی گل. انہوں آخ یار ایتھے بہنا یا چوکے چاہ آپا کرنے دعا. ایڈا جو تینوں یزید چنگا لگدا تو دعا کر بھی یا اللہ تینوں یزید دے نال اٹھاوے تے جتھے ہو جاوے او دے تینوں لے جاوے تے مینوں حسین دے نال اٹھاوے. چل دعا کر لے.
نہیں توجہ بولو یار سارے بولو سارے میرے بابے نے ترکڑا ہویا بولو سارے ہاں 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 واہ بھائی واہ زندہ باد مرد آباد سمجھ آئیے اے میری تقریر دا مول ہی نے جدو بندے بول جاون میری تقریر دا مول پورا ہو جاندہ ہے سمجھ آ رہی ہے میرے عزیز خدا دا نہ اس بات نو سمجھن دی کوشش کرو میرے بھائی اور میرے عزیز اور میرے سنگی امام علی پاک نو سمجھن دی کوشش کر اور ایدے وکھے اے بابا ہوں میں صرف تیرے واسطے سناندہ پہ ٹھیک ہے جی اے باقی بھی سارے توجہ کرے پوتر موبائل جے بے گھاتو چھوڑا اے میری ہسٹری اچ نہیں ہے موبائل والا بندہ تو کم نو زہر لگدا میں تینوں صحیح دسدا پیا ہی نے سارے چھوڑے دے وچ بڑیا رہنا تھوڑیاں تقریراں میریاں نیٹ تے پئیاں کڈ کے سن لا ایتھے مینوں سدے تے آکھے چک پا کے تے سننا سامنے بیٹھ کے سن تے صحیح تینوں کو چاس بھی تے آوے نا یار کمال والی گل ہے یار مڑ دائیں بائیں ادھر لبدے ہو جو کے کر کے پہ کر دے ہائے جڑیاں چار تھاواں ہیں سن لو کس رکڑے ہو کے سن لو ٹھیک ہے گرامی قدر حضرات آپ نو پتہ ہے امام پاک جدو چھوٹے ہوندے سن نا تے ویسے عمر دے حساب نال ورنہ امام چھوٹا ہے نہیں آئے ہو جملہ پی گئے ہو یار سمجھ آ رہی ہے میں عمر دے حساب دے نال کہہ رہے ہیں جدو بچپن دا وقت تھی نا ورنہ میرا امام اور چھوٹا نبی پاک اپنے موڈیاں تے بہندے سن تے تانوں پتہ جڑا موڈیاں تے بہ کتھوں تائیں پڑھدا ہے اگر نہیں مینوں تو نہیں پتا میں کہ چلو دس لینے ہیں جس دن فتح مکہ سی نبی پاک نے علی پاک نو ایتھے بٹھایا تے مدارج نبوہ دے اندر شیخ محقق لکھیا فرمایا علی کتھوں تائیں اپنے ہیں کی محسوس ہوندا ای فرمایا اجازت ہوے تے عرش دا پاوا چھکا ایتھوں جڑا موڑیاں تے بوے ایتھوں تائیں پڑ جاندا اے دا مطلب کیا ہے میرے نبی نے حسین نو ایتھے بہا کے نا عرشاں تائیں اونچا کر دیتا ہے زمین آڑے ہو آسمان آڑے ہو ویکھ لو حسین حسین ہے اور اس جملے دا لطف لوے آ جاوے تا فرنٹ سیٹ والے بالخصوص ایو وجہ یزید نے ساری آیاتی ٹیل لایا کہ حسین میرے سامنے اپنا سر جھکا حسین نے فرمایا رب تو علاوہ کسی دے سامنے نہیں جھکدا انہاں جدو سر تن تو جدا کیتا نا امام دا تے او امام دے سر نو جھکا نہیں سکے اپنے نیزیاں تے رکھ کے اپنے ہتھاں نال ہی اپنے سراں تو بھی اونچا حسین دا سر کر دیتا ہونا اس واسطے کہ حسین دے سر نو کوئی تلے کر سکدا لیکن سنو سنو جنوں سمجھ آئیے سنو حسین کیا ہے توجہ میری طرف بھائی توجہ بعد میں توجہ امام پاک جدو ایتھے بیٹھے نے تانوں اصل وچلیاں گلاں دا پتہ لگ جائے نا خدا دی قسم ہے تسی ساری زندگی دعاواں دیو مینوں یہ دسو چھوٹا بچہ جدو بندہ ایتھے بہندا ہے تو کی گل بہا کے بندہ چھڑ دیندا ہے یا انہوں پکڑ کے رکھدا ایتھوں بولو تے بچے نو بھی یاد ہے پتر او تو سینو چنگی طرح قابو کر کے پکڑ لے تاری صاحب گل تہاڈی پوائنٹ ٹو بی نوٹڈ میں کہ اگر پوائنٹ ٹو بی نوٹڈ ہے نا تو اگلی گل ذرا غور دے نال سن نبی پاک علیہ السلام تے اپنے سر اقدس نو ننگا رکھ دے ہی نہیں کہ رکھ دے نے امامہ شریف اچھا امام حسین جدو کندھیاں تے بیٹھے تے مڑ کیڑی شے نو پھڑیا جنوں سمجھ آ گئی ہے 15-20 بندے اوکا چوپ بیٹھے ہو میں پوچھدا پیا بھی کیڑی شے نو پھڑ کے بیٹھے ہون گے امام شریف نو تے نبی پاک نے مڑ کیڑی شے نو پھڑیا ہوئے گا پنڈلیاں مبارک ہے امام پاک دیاں پنڈلیاں مبارک اللہ اللہ خیر صلاح بالکل ٹھیک ہے آ گیا رکیے سانو تے ایک واقعہ لگدا ہے ایو سن کے ٹر جاندے ہو نہیں عاشقاں دے نیرا واقعہ نہیں فرنٹ سیٹاں نے چپ ہو گئے سیدھا بھی چھوڑا ترکڑی ہو گئے تواڈی بولی بھی بند ہو گئی ہے نیرا واقعہ نہیں عاشقاں دے نیرا واقعہ نہیں ہو بھائیا اے نیرا کہ نہیں کہ موڑیاں چا کے ٹر پے تے بعد اللہ نہیں اگر ویکھیا جائے نا اے میں گل کروں ہاں جے کوئی سمجھ نہیں تے بولیا نہیں تو کوئی نہ مڑ سمجھا دے ساں فرمایا نبی پاک نے جڑا ایدو ٹنگا پھڑی ہوئی ہیں نا تے امام حسین پاک نے امامہ پھڑے ہویا ہے ایک گویا کہ محبت دی زبان دے وچ کوئی آپس وچ وعدے پے ہوندے ہی نے کئیاں نوں سمجھ آئی تے کئیاں ویسے بول لیا بھی ہن مولوی صاحب نہ آکھن بھی بولو لیکن گل ہے جے سمجھے نہیں میں کھول دینا گل امام حسین پاک نو ایڈا اونچا بٹھایا نا
ایڈا اچا کیتا تے انہاں امام شریف نو پھڑ کے گویا کہ یہ صوفیانہ زبان ہے، کسی نو سمجھ آوے ٹھیک ہے، نہیں تو صوفیاء دے منن والے نو آئی جانی ہے سمجھ۔ امام پاک نے امامہ شریف پکڑ کے گویا پتہ کیا وعدہ کیتا ہا، یہ نانے نواسے دی گل وعدے پہ ہوندے نے بھی نانا جی ایڈا اچا کیتا ہی نا تے میں تیرے امامہ، تیری پگڑی، تیرے دین جو بھی سمجھ لو اینو کدی میں داغدار نہ ہون دے ساں۔ جزاک اللہ، جنوں سمجھ آ جاوے 5 کلو دا سر نہیں ہلانا۔ ایک منٹ بابا، باری بات ہے تیری ہے، اینو داغدار نہ ہون دے ساں، اینو جھکن نہ دے ساں، حیدری صاحب اینو تلے نہ آن دے ساں، اے ہی حیدر دا پتر۔ اور ہن اگلا گل سنی جے سمجھ آوے تو مڑ تڑپ جائیں گا۔ نبی پاک نے فرمایا حسین جے اے گل ہے نا بھئی تو ساڈی پگڑی نو بالکل داغدار نہ ہو دے سے، ڈھان نہ دے سے، تے میں تیریاں ٹنگا پکڑ کے دستا پہ میں تینوں ڈولر نہیں دینا جو مرضی ہو جائے۔ سمجھ آئی ہے کوئی نہیں آئی؟ آپ ٹائم بتائیے مجھے۔ توجہ ہے؟ آواز بہت کمزوروں والی آئی ہے آپ حضرات کی۔ کیا لوگ ایک گل کر کے روئے یار اے اصل گل ہے۔ فرمایا میں دی حفاظت کرساں، فرمایا اسی مڑ تیری حفاظت کرساں ہے۔ اور میں ہن مٹھی جئی گل کروں ہاں، ہر گل تے ٹل لانا بھی چنگا نہیں ہوندا، چونکہ کئی گل وچ ہی بڑا ٹل ہوندا ہے۔ حسین نے مڑ پگڑی تلے نہیں آن دیتی، نبی نے ڈولر نہیں دیتا۔ سمجھ آ رہی ہے جناب؟ پگڑی نہیں تلے آن مال کا ڈولر۔ خدا دی قسم آج حافظ ایسیاں علی مسیح تے جمعہ سوری تراویاں پڑھیندن نا، دیہاڑی ساری پڑھ دن ایسیاں پکھیاں چ بہ کے مڑ بھول جاندن۔ صدقے جاواں بطول تیرے پتر تو نیزے تے چڑھ کے بھی بھولیا نہیں۔ اے کاری قرآن سائیاں ڈولر نہیں دیتا، کتھے بیٹھے ہو میرے عزیز دوستا؟ اج اے حسینی پیغام میں جڑا لے کے جانا ہے، امام حسین پاک نے نہ نماز چھڈی، نہ روزہ چھڈیا، نہ پردہ چھڈیا، نہ سجدہ چھڈیا۔ ارے مت سمجھے ہے حسینیت بیان کر کے قوم نو کمزور کر کے جانا ہے۔ آ مت دساں حسین کیا ہے۔ آخری بات اس تو بعد تو چھٹی دے دے ساں، آج اتنا پچا جاؤ تو بڑی گل ہے۔ انشاءاللہ سال واسطے تھوڑی بیٹری چارج ہے میرے اللہ دے فضل دے نال۔ اے ویکھیا ہے 9 محرم دی رات ہوئی نا تے عشاء دی نماز پڑھ کے امام حسین تشریف رکھ بیٹھے تے ہن میں مٹھی جی گل کروں، سمجھن دی کوشش کریا ہے۔ اکھ لگی تے لگ نانے دے نال گئی۔ وہ حضرات کدے گئے جڑے آدن کربلا میں پیچھے کوئی بھی نہیں آیا ہے، تم علی مدد کہتے ہو تو علی نے تو اپنے بیٹے کی مدد نہیں کی، تمہاری کیا کرے گا؟ چپ اچھوڑیا، بکواس بند کر، تینوں کہیں آکھیا ہے۔ سمجھ آ رہی ہے؟ حج جزاک اللہ بھی جزاک اللہ۔ تینوں شرم نہیں آؤندی گلاں کردے ہاں؟ اعتراض کرنا مولا علی تے؟ آ سن میں تینوں دسنا کیوں نہیں گئے، مگر گئے بھی ہیں پر ترلا نہیں کیتا۔ نبی پاک گئے جا کے دسیا، فرما بیٹے صبح خونی دن طلوع ہونے والا ہے۔ تا مسکرا پہ امام حسین پاک، نانا جان یہ تو آپ نے بتا دیا پر صبح کا میرا سبق کیا ہے؟ توجہ نہیں فرمائی آپ حضرات نے، میرا سبق کیا ہے میرے واسطے حکم کیا ہے؟ فرمایا بیٹا صبر، تے مسکرا پہ فرما صبر ہنج کر ساں، صبر بھی کھلو کے تکے گا، ہنج صبر ہوندا ہے، صبر بھی کھلو کے تکے گا، ہنج صبر ہوندا ہے، ہنج دا صبر کر ساں۔ نہ دوسرا سبق فرمایا بات روز نیت کر لی افطاری موڑ رڑے کرے سائیں۔ 5-4 بندے پھر سر ہلا کے گزارا کر گئے۔ یہ ہے سبق۔ امام پاک کو پتا چل گیا کہ صبح میں نے شہید ہو جانا ہے۔ آپ نے نا امام پاک دا ٹوٹل قافلہ 82 بندے تے مشتمل ہا، ٹوٹل قافلہ 82 بندے، مرد عورتاں بچے خادم رلا کے 82 بندے سن۔ ایک بولیا باقی سارے یہ ساری معلومات دا حال ہے۔ ایک کتاب دے اندر 150 دا قول بھی، ایک 250 دا بھی ہے، لیکن صحیح ترین قول جس سے زیادہ دا اتفاق ہے 82 بندے نے بھائی۔ او بیٹھے ہو 82 بندے سن سارے ہیں۔ اللہ اکبر۔ 82 دے وچوں 72 شہید ہوئے تے 72 دے وچوں 21 خاندان دے رسول دے سن تے 12 نبی دے صحابی بھی سن۔ ایتھے میں گل کر لواں، ایک میں گل کر لواں اور میں وے نال تیرے ہلچل کتنی پیدا ہوندی سجے کھبے ویکھیں، جڑا نہ بولے ہلا لئی اونوں۔ امام حسین دا 100 تو گھٹ قافلہ ہے تے 12 صحابی نبی دے نے، بعد نے 8 دا قول بھی ہے۔ یا میں کہا یار تو 5 مان لے،
تو 5 माला मैं तेन छुट्टी देना, लेकिन एक मैं तेन दसा इमाम हुसैन का काफला कितना है? 82 बंदियां दा, सिहाबी आखे विच हैं। अच्छा 12 सिहाबी, चलो 5 ला लै, 10 ला लै। ते मैं क्या सामने यजीद का लश्कर कितना है? आखे 22,000 का। मैं क्या मैं तेन चैलेंज करना, सामने 22,000 दे विच मैनू एक सिहाबी विखा दे। तवज्जो तवज्जो, सुन्नी बोले, दुआ नहीं आधा होते सिहाबी नहीं। मैं क्या सोना सिहाबा नू भौंका ना लिया। सिहाबी कल भी हुसैन दे नाल सन, सिहाबी अज भी हुसैन दे नाल। बोलो तवज्जो है बिरावां दी कि कोई नहीं जिन्हों जितनी चस आई है जरा सुभान अल्लाह फरमाए प्यार दे नाल। गल सुन के लुत्फ आया है? देखो अहले बैत दी नौकरी भी सुन्नी दे सकता है ते सहाबा दी नौकरी भी सुन्नी दे सकता है। और देंदा बैठा तुहाडे सामने, समझ आ रही है? साडे सटे ते वो बंदा आवे जिहड़ा ए मिजाज रखे। अपनी इसलाह करो, बोलने वाले, बुलावन वाले, आवन वाले, सदन वाले, सारे अपनी इसलाह करो। बस औकात यकीन फरमाओ बड़ी शर्मिंदगी होती है भी यह क्या हो रहा है। इस वास्ते अपने आप को खुद भी बचाओ ते सारे मसलक नू बचाओ। साडे मसलक के अंदर प्यार, मुहब्बत, शफकत, अदब है ही इतना, तुसा सोच भी नहीं सकते। समझ आ रही है? झूठियां रिवायत क्यों बयान करिए? खुदा दी कसम सच्चियां ही इतनियां ने। मेरा ख्याल है 4था साल तो मैनू हो गया स्टेज ते आंदे, 4था साल। अल्लाह दा फजल है तो पिछली तकरीर ने रलदी ना हो सी। उन्हां पाकां दी शान रब्बे काबा दी कसम है क्यामत तक भी आंदे रहिए ते हक ना अदा हो सी। एड़ियां शानां अता फरमाइयां। समझ आ रही है मेरे भाइयों नू? तो मेरे अजीज इस वास्ते इन्हां बातां नू समझण दी कोशिश करो। असल ना असीं अपना मिजाज बदले हो। इहदे विख्या जरा तुसीं मैनू ये दसो, जितने भाई मेरे बैठे हो, खड़े होने वाले भी जरा तवज्जो फरमाइसो, ये मैनू दसो भी इमाम हुसैन दी सबील लाना जायज़ है या नाजायज़ है? अज मैं तुहानू पुछ लेना, तुसीं सारे सानू पुछदे हो, मैं तुहानू दसो जायज़ है नाजायज़ है? उच्ची बोलो सारे। तुसीं सिर्फ जायज़ आदे हो, मैं आना अल्लाह दी कसम है जायज़ है। हाय हाय हाय। अच्छा 2-4 बंदे फिर मोबाइलों च लगे होने, निकलो जरा मेरी गल सुनो तवज्जो दे नाल। जायज़ नहीं, अल्लाह दी कसम जायज़ है। तुसीं कित्थे बैठे हो जनाब? जेड़ी भी सबील है, तू दुध दी ला लै, शिकंजवी दी ला लै, सोडे दी ला लै, बिल्कुल जायज़ है। लेकिन मेरे भाई एक गल मैं तेनू करूंगा, समझ आवे ना ते बोलना ही, ना समझ आवे कोई मसला नहीं। जितने मेरे भाई खड़े हो, बाहर हो, बैठे हो, स्कूटी दा फराइज संजाम, 1 मिनट वास्ते मैनू दे दियो, 1 मिनट वास्ते। मैं तुहाडे कोल हुसैन दा नाम लैण वाला बंदा अबू बकर उमर दे खिलाफ होवे ढुकदा है? हुसैन दा नाम लैण वाला बदअमनियां करे, हुसैन दा नाम लैण वाला लड़ाइयां झगड़े और गुस्ताखियां करे और ढुकदा है? नहीं ढुकदा। ओए अल्लाह दा नाम ही जे चीनी ओदे 10 किलो पा लईए। हुसैन दे नाम दी मिठास अपनी जबान दे विच ले आ, अपने किरदार दे विच ले आ, अपनी मस्जिद दे विच ले आ, अपनी तकरीर दे विच ले आ, अपने मुआशरे दे विच ले आ। हर तरफ हुसैनी हुसैनी हो जाणगे। बोलो हो गया रोशन? अयो मैनू चाहिदा होर, मैनू चाहिदा भी के। गिरामी कदर हजरात, खुदा दा ना इन्हें अपने आप को हैदरे पास ले लेके आओ। पक्की दे टुर पे यार। इमाम अली इधर देखे मेरी तरफ, इमाम अली पाक आपने सबको बता दिया। अजय मैं तुहानू सिर्फ माड़ी जी गल दसी है भी इतने सियाबा इधर ने मैनू कोई यजीद दे लश्कर च विखावे। आखे कोई नहीं। मैं क्या मुड़ पै गया सियाबा नू, मुड़ बाबा जी खादिम हुसैन रिजवी दी बोली है जवाब ना देवां? सिहाबा नू जदों लोकां बहु बक बक कीती ना, और बिलखुसूस सुनिया दे विच कई ऐसे खिनजीर पैदा होए, वो अपने आप को पीर आदन मैं खिनजीर आना। मठे बोलो मठे बोलो मठे बोलो, इतना मेरा हक बनता है। जेड़े सिहाबा नू पै गए तो मैं फिर उन्होंने ये आख्या, मैं क्या तुहानू बाबे खादिम रिजवी ने ना सारे उलमा बड़ियां किताबां बड़ियां तकरीरां कीतियां, पर बाबे दी हिक्को सट सारियां तो वध गई। ते बाबे ने भला मीनारे पाकिस्तान ते की आख्या, धर धर ओए मालका नू ही पै गए हो। और क्या खूबसूरत जुमला फरमाया, कहने लगे
اور تسی نبی پاک دے وفاداراں دے نہیں بن سکے ہوئے ساڈے کیویں بنو گے تسی ساڈے نہیں بن سکدے اج دا پیغام لے جاؤ نہ نبی دے صحابہ دا کدی دشمن بنی نہ نبی دی اہل بیت دا نہ ولیاں دا ہاتھ کھڑا کر کے وعدہ کرو میرے نال کدی کسی دا بے ادب نہیں بننا بے ادب نہیں بننا میں اج ویکھیا ہے میرے سر تے قرآن لے آؤ میں باوضو بیٹھا میں رکھ کے آکھن نو تیرا خدا دی قسم چاہ کے آنا لوگ بے ادبیاں کرن چھڑ دین جے میرے ملک وچ بد امنی ہو جائے تو مینوں پھڑ لیا کدی بد امنی نہ ہوگی تلخی پیدا ہی تاں ہوندی ہے جس لے کوئی صحابہ اور اہل بیت نو بھوک کے جاندا ہے سمجھ آ رہی ہے یہ لوگ جڑے خلاف بول کے جاندے ہی نے یہ ملک دے یہ وفادار نہیں اوے ساڈا ملک تے پہلے بیچارہ سیلاب دی زاد چ آ گیا خدا دی قسم ماما دیاں گوداں اجڑ گئیاں کئیاں دے سہاگ اجڑ گئے مال مویشی لڑ گیا شہراں دے شہر برباد ہو گئے خدا دی قسم میرا ملک تے پہلے اس حالت دے وچ ہے اور جڑی فوج اور پولیس نو لوگ زیادہ گاڑی کردے نے کام بھی تو اوہ پہ آندی ہے یہ سیاستدان تے سارے اسلام آباد لڑدے پین او آدھا میری کرسی او آدھا میری کرسی یہ تو لڑن نو بیٹھے ہوئے نے کم تے مڑ فوج نہ آئی کم تے مڑ ہے پولیس نہ آئی آپ نے توجہ نہیں فرمائی میں نہیں کہہ رہا کہ پولیس کوئی گندا بندہ نہیں ہے یا فوج نہیں ہے ہو سکتے نے اللہ انہوں نے بھی ہدایت دے چاہ لیکن مجموعی طور تے یار کام تے یو کر دے پین اے کوئی پولیس والے اور فوج والے ماما نے کو بکرے پالے ہوئے نے بھئی جلے دل کرے انہوں حلال کر دیو کیوں بھائی اور اس تو بعد دوسرے نمبر تے اے سرکاری سطح تے کام چلدا پیا ہے تے جی اگر ویکھیا جاوے یقین کرو اے فوج اور پولیس والے دے ساڈے کول کمنٹس موجود ہیں وہ آدھے نے یار اس موقع تے اگر ویکھیا نا تو دل خوش ہو گیا ہے پتہ ہے کون کون اگے آیا ہے انہیں کہا سادہ ویکھیا سب تو پہلے ہر جگہ تے اگر ویکھیا ہے تو دعوت اسلامی نو ویکھیا ہے نمبر 2 تحریک لبیک والے نو ویکھیا ہے نمبر 3 ساڈے علامہ مصطفی صاحب انہاں دی ٹیم وہ بھی ساری جگہ تے نہیں پہنچ سکی چونکہ بندے اجے افراد کم ہیں لیکن وہ اپنے نے انہاں پورا سامان بھیجیا ہے اسی طرح سیلانی ویلفیئر کراچی والے میں کیا ہوئے لوگوں مینوں ایک گل دسو تساں تا دے آئے بھی پتراں نو مولوی نہ بنائے اے کدیں بھکھے نہ مر جان اے کھوسن کیویں اج مولوی کھاندے بھی پے جے تے قوم نو کھویندے بھی پے جے اے جے مولوی سمجھ آئیے آپ حضرات نو آخر وہ مولوی کام آئے نا وہ کدے نے وہ جڑا ٹی وی تے کھلو کے وہ 2 کلو سونا دیندا سی ایک رات دا وہ بغیرت سمجھ آ رہی ہے وہ کمینہ کدھر ہے جڑا کڑیاں دے نال موٹر سائیکلاں تے بیٹھ کے پیچھے جپے گھات کے باندا وہ دلہ وہ خنزیر کتھے اور نکلو نا نو آخو کدے او کنجرا تو تے ایک رات دے 5-5 کروڑ دے انعام بننا ہے اور ہن تیری ماں نے پروگرام کرنا نکلو امت نو لوڑ پے گئی ہے ہو گیا نا چپ نال ڈر گئی ہوئے مولوی صاحب کو کیا ہو گیا ہے سارے اے دنیاوی دیوس انہاں نو کیا پتا حضور دی امت دی خدمت کیویں کرنی ہے ایک رات دے وچ بے غیرت کنجریاں نو لکھ کروڑ روپیہ دے دین انہاں کدی ایک پروگرام وچ مسجد بھی بنائی ہے کسے مدرسہ بھی بنایا ہے انہاں دے نصیب وچ نہیں ہے لیکن ساڈے نصیب وچ غیرت تے ہوے نا بولو تے صحیح نا یار میں کیا کہہ رہا ہوں اور جتنے تسا بیٹھے ہو ذرا دھیان دے نال دعوت اسلامی ہوئے یا تحریک آلیاں بھی میرا خیال کیمپ لائے ہویا ہے ٹھیک ہے میں نے دسیا گیا ہے دعوت اسلامی دا شعبہ FGRF بس اوقات ہوتا اسی سارے کٹھے کر کے ٹرک بھر کے لے جسا ہیں میں کہا میں تینوں ایک گل دساں تو لے جاسیں لیکن ہو سکتا انہاں دی یہ بسترے ضرورت نہ ہوئے اوتھے دوائیاں دی لوڑ ہوئے تے جڑیاں دوائیاں تو لے جاویں اوتھے دوئیاں دی لوڑ ہوئے اے دا بہترین حل پتہ کی ہوندا ہے با اعتماد ادارہ جویں دعوت اسلامی دا FGRF ہے او دے فنڈ دے وچ گل دیو اللہ دے فضل دے نال مینوں یقین ہے اور تہاڈا پیسہ غلط جگہ تے نہیں لان گے جو ضرورت ہوگی ضرورت دے مطابق فوراً دے چھڑ سے اسی طرح تحریک والے اندر جڑیاں تحریکاں 5-7 کم کر انہاں دے نال تعاون کر دیو بس تسی جدو ایتھوں جانا تے ایک ٹرک تے کرواونا پاؤ سی نا میں مثال دے رہا وہ ٹرک دا 40,000 50,000 کرایہ کتھوں دینا ہے اکھے فنڈ دے وچوں تے ایو 40,000 جے سیدھا گاں ٹر جاندا تے 10,000 ہور وس پوینا آواز کمزوروں والی ہے آپ حضرات کی تو کیا میں امید کروں کہ آپ ان باتوں کو سمجھ رہے ہیں میرے بھائی اس طرح کر کے مدد کی جتنے بیٹھے ہو نا جتنے بیٹھے ہو 4 11 دا 4,000 یا 5 تن پاک دا 5,000
بلکہ چس آوے چواں دے 4 تے 5 دے 5 اے کڑ دے یار حضور دی امت واسطے کڑ دے اے دے دے ویکھی تینوں اللہ رنگ لائے گا میرا ملک تے پہلے بڑے بڑے مشکلات دے وچ ہے تے پھر اے جناب بد امنیاں کر کے صحابہ کرام اہل بیت دے خلاف اس ملک نو کیوں کمزور کیتا جا رہا ہے اسی اس ملک نو کمزور ہوندیاں نہیں ویکھ سکدے اسی اس ملک نو مضبوط کرنا ہے دسو بھئی مضبوط کرنا ہے کہ نہیں کرنا اسی اس ملک نو مضبوط کرنا ہے خدا دا نا جے اپنی حد دے وچ رہ کے ہر بندہ گل کرے اور رہ گئی بات حسینیت دی آ جاؤ میں آخری گل کردا پیا امام حسین نے نا باقی سارے نو آکھیا یہ تو انہوں پتہ ہے نا بھی یہ ٹوٹل 82 بندے تو سن باقی ساری بھی میں ونڈ کر دیتی ہے جی جاگ دے بیٹھے ہوتا عورتیں ایک پاسے کر کے مرد بٹھا کے ڈیوا بال کے آکھیا بھی جائے جانا چلے جاؤ میں تواڈے تے اس جہان راضی ہیں میرے خون دے اے بکھے نے تے سویرے انہاں دا مقصد پورا ہو جائے گا آپ چلے جاؤ لجپال آنا ڈیوا بجھا دیتا بھی جائے جانا انیرے ٹر جاوے کہ جائیں شرمندہ نہ ہوئے کیا لجپالی ہاں میرے 4 واری اے کام کیتا 5ویں واری جدو کیتا نا میں ہن مٹھا جا بولے ساں سمجھ تسی آنی ہے نبی پاک دے ایک صحابی کھڑا ہویا جنہاں دا نام حبیب ابن مظاہر ہا 80 تو 90 سال دے قریب انہاں دی عمر دسی جاندی ہے اٹھ کے رو پے آکھن لگے حسین آج تینوں کیویں چھڑ جائیے جدو چنگا ویلا ہا اسی تو اس لیے نہیں چھڑیا ماڑے ویلے تے کیوں چھڑ کے جائیے یہ نبی دے صحابی اٹھ کے کھڑے ہو گئے یار اسی کو نہیں جان تے فرمایا مڑ دمی تانوں میرے نال شہید ہونا پمنا ہے جملے دا لطف لویا ہے فرمایا حسین اس تو چنگی گل کیڑی ہے کہ قدم تیرے ہون شہادتاں ساڈیاں ہو جان یہ ہے صحابہ کرام کا کردار اور صرف ایتھے نہیں آخری بات کر رہا ہوں جدو ایک گل کیتی نا کہ اسی نہیں جانا ہوں وکھیا ہے دسیا ہے ذرا حسین اتھے مجبور ہے یا کر کچھ نہیں سکدا یا اسی اتھے واہ ویلے کرنے نہیں یا اودی شان اے وکھیا میرے حال اللہ اکبر ہوں میں کیویں تانوں سمجھاواں حیات الخفیہ والا لکھدا ہے امام حسین نے فرمایا انج رات دا نیرے دا ٹائم آپ نے فرمایا ارفعوا رؤوسکم الی السماء فرمایا اچھا ہے گل ہے آ سر چا کے اوتے ویکھو نا انہاں کہیا بھی اوتے تے تمبو فرمایا ویکھو تا صحیح فرمایا کیا ویکھیں فرمایا فانظروا الی مواضعکم من الجنہ آؤ جنت تے آؤ اپنے اپنے محل ویکھ لو جاؤ میں تانوں جنت دے چھڈی جاؤ او جڑا حسین جنت دے سکدا ہے پانی نہیں منگوا سکدا دس نا میں خدا دی قسم میرا حسین مجبور کوئی نہ اوتھے مالک دی رضا ہا اور انہاں ظلم کر کے وکھایا انہاں صبر کر کے وکھایا اور اللہ صبر والیاں دے نال ہے تے اللہ حسین دے نال ہے اللہ میرے ملک نو اپنے فضل امان اور اپنی رحمت دے وچ رکھے اور جتنے احباب بیٹھے ہو اللہ سانو سارے نو مسلک دا پارا دیون اور سوچن اور سمجھن دی توفیق دے وے اور جتنے احباب بیٹھے ہو اپنے اگے اجے ہے پروگرام جی ہے اے توجہ فرمائے سو بھائی اجے جی اچھا ہاں حیدری اچھا بسم اللہ جی بعد دے وچ علامہ صاحب نے بھی آنا ہے اے جڑے تسی اٹھ کے بھجو ہو نا جی انشاءاللہ اون اگلے سال سے وکساں ہے نا بھی پچدا بھی ہے کہ نہیں اے ذرا راہ تسی اٹھینا نہیں جتنے بیٹھے ہو اپنی جگہ تے بیٹھا رہنا تے راہ میرا چھڑ دیو علامہ حیدری صاحب پھر اس تو بعد جڑا بھی شیڈول ہے بیٹھے پلیز حیدری صاحب فی امان انشاءاللہ نانا جڑا آج کیتا ہے وہ ایران دے واسطے بھی کیتا تو نان دے واسطے بسم اللہ ہو گیا بسم اللہ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا صدق اللہ العظیم سارے احباب مل کے دروشی پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ